تعالیٰ دا قرآن فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، اے صدیق دی صداقت ہے، اے میرے نبی دے یار دی گل ہو گئی نا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، مدنی تو بعد رہبر صدیق من پوسی، مدنی تو بعد رہبر صدیق من پوسی، آقا دا جانشین، آقا دا جانشین تسلیم کرنا پوسی، مدنی تو بعد رہبر صدیق مننا پوسی۔ صدیق دی صداقت نو جان دا جہانے، صدیق دی صداقت نو جان دا جہانے، منیا نبی نو پہلے آکے اس جوانے، منیا نبی نو پہلے آکے اس جوانے، واری نبی تو ہر شے واری نبی تو ہر شے اقرار کرنا پوسی، مدنی تو بعد رہبر صدیق مننا پوسی۔ اللہ اکبر، اللہ بڑا پیارا جملہ، تیرے میل جہد موڑے حضرت کی تی سواری، تیرے میل جہد موڑے حضرت کی تی سواری، ناغان دی زہر سیکے عاشق نبازی ہارے، تیرے میل جہد موڑے حضرت کی تی سواری، ناغان دی زہر سیکے عاشق نبازی آرے، منکر صدیق دینو جل جل کے مرنا پا